بسم اللہ الرحمن الرحیم والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیا قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، بزرگو، دوستو، قابل صد احترام محترمہ معظمہ میری ماں اور بہنوں، رمضان المبارک دا مہینہ گزر چکے ہے، جس مہینے دے اندر اسی روزے رکھ دے رہے، قرآن دیاں تلاوتاں کر دے رہے، قیام اللیل کر دے رہے، صدقہ خیرات کر دے رہے، اور جتنا ہو سکے نیکی دے معاملات دے اندر بڑھ چڑھ کے حصہ لین دی کوشش کرتے رہے، کیونکہ سانو اس بات دا بخوبی علم ہے کہ وہ مہینے جس دے اندر اللہ پاک نے جنت دے دروازے کھول کے جہنم دے دروازے نو بند کیتا ہوندا ہے، شیاطین نو اللہ نے جکڑیا ہوندا ہے۔ ہن مزہ اے دے اندر ہے کہ اسی جو رمضان دے اندر کر دے رہے ہیں انہاں چیزاں نو آئندہ زندگی دے اندر تسلسل دے نال کر دے رہیے۔ سارے معاملات نہیں، کم از کم سانو کچھ نہ کچھ اپنی روٹین نو بدلنا پائے گا، لیکن ساڑی تے چاند رات دے اندر ہی ساری کیفیت یکدم تبدیل ہو جاندی ہے۔
سب کچھ ہی بدل جاندہ ہے. مساجد دیاں رونقاں بھی گئیاں، او تقویٰ تے للہیت دے جذبات بھی گئے، سارا کم ختم ہو گیا. جس طرح ایک جماعت دا لیڈر، ایک مسجد دا صدر، جماعت دے لیڈر دی یہ کوشش ہوندی کہ میں اپنے ورکراں دی تربیت ایسی کراں، جماعت نو ایسا منظم بناواں تاکہ لوگاں واسطے مثال بن جائے. مسجد دے صدر دی یہ کوشش ہوندی ہے کہ میں اپنی مسجد دے معاملات نو، مسجد دے نمازیاں دے اندر ایسا جذبہ پیدا کراں، ایسی تربیت کراں کہ لوگاں واسطے مشعل راہ بن جائے. بے عین ہی میرا اللہ بھی اپنے مسلمان بندیاں دی تربیت واسطے سال دے 12 مہینے دے اندر ایک مہینہ اور رمضان دے روزیاں دے اندر کوئی زندگی دا ایسا پہلو نہیں جی دی تربیت نہیں. یار کچھ نہ کچھ تے دا اثر رہنا چاہیے، کچھ نہ کچھ تے ساڑھے تے اثر او دا پینا چاہیے. اور تھوڑی دیر مٹی نو گلاب دے پھول دے نال رکھ دیو نا تے اس مٹی دے وچوں بھی اس گلاب دے پھول دی مہک آن لگ پیندی ہے. لیکن ساڈا تے سارا معاملہ ہی الٹ ہو گیا ہے. یاد رکھنا رمضان دے اندر اسی جیڑیاں نیکیاں کیتیاں نے نا، انہاں نیکیاں دی قبولیت دی علامت ہے کہ اسی انہاں نیکیاں دا تسلسل اپنی زندگی دے اندر جاری رکھیے. اے نہیں رمضان دے اندر تو تہجد پڑھے، رمضان گزر جائے تے فرضی نماز بھی نہ پڑھے، رمضان دے اندر تو درس و دروس یا محفلہ اٹینڈ کرے، رمضان گزر جائے تو جمعہ بھی نہ پڑھے جڑا فرض کیتا اللہ نے تیرے تے. کیسا مسلمان ہے یار؟ وضع میں ہو تم نثارا تمدن میں حنود، یہ مسلمان ہے کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود. کیسے مسلمان آسی؟ حالانکہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ، کہ اپنے اللہ دی عبادت کرو جب تک تہانوں موت نہ آ جائے. یہ میرے رب دا پیغام ہے کہ اتنی دیر تک اپنے اللہ دی عبادت کرو جدوں تک تہانوں موت دا فرشتہ تہاڈے تے آ کے اپنے شکنجے نہ گڈ لے، موت دا پیغام نہ آ جائے. یہ نیکیاں دا تسلسل جاری رکھو. کدھر گئیاں رونقاں، کدھر گئیاں وہ بہاراں، وہ فصلی بٹیرے گئے سارے کہ گندم آئی تے بٹیرے آئے، گندم گئی تے بٹیرے بھی گئے. اور یارو افسوس ہوندا ہے کہ ساڈے دلاں تے کوئی اثر ہی نہیں ہوندا، بس کنا دا چسکا، زبان دا مزہ تھوڑی دیر تک، واہ واہ سبحان اللہ ماشاءاللہ، اس تو بعد کچھ بھی نہ. اونی دیر تک نیکیاں قبول نہیں ہون گیاں جب تک ساڈے اعمال کے اندر تسلسل نہیں ہوئے گا، پائیداری نہیں ہوئے گی، ہمیشگی نہیں ہوئے گی. اور جیڑی نیکی دے اندر ہمیشگی نہیں، تسلسل نہیں، اور نیکی الٹا وبالے جان بن جاندی، وہ تباہی دی طرف انسان نو لے جاندی ہے. اور دین اسلام دے اندر نیکی دی اہمیت، ہائے ہائے، کاش کاش اسی نیکی دی اہمیت نو سمجھئے. قیامت دا دن ہوئے گا، تساں حدیث سنی کہ انج ترازو لگا ہوئے گا میدان محشر دے اندر،
تے بندے دیاں نیکیاں تے گناہ برابر ہون گے؟ اللہ کہن گے جا ایک نیکی لے کے آ. بندہ میدان محشر دے اندر دوڑدا پھرے گا بے یارو مددگار، لیکن نیکی نہیں ملے گی. ایک ہون تے سانو انہاں دی قدر کوئی نہیں نا، ہون تے سانو نیکیاں دی قدر نہیں. اور دین اسلام دے اندر دین اپنے منن والیاں نو اعمال صالحہ دی تلقین کردا ہے کہ نیکی دے کم کرو تے برے کم تو رک جاؤ، کیونکہ نیکیاں دے بڑے فائدے نے، بڑے فائدے نے. یار نیکیاں دے فائدے ہیں نے تے رب دا قرآن اللہ دیاں رسولاں نو انبیاء نو کہہ رہے ہیں. اللہ فرماندے نے یا ایھا الرسل، لگدا رمضان گیا تسی بھی ڈھلے ہو گئے ہو، پانی پی پی کے نا ٹھنڈا عید والے دن گلا میرا بھی بیٹھا ہے تے تسی میرے نو بھی گیا گواتے جی. آئیے رب دا قرآن کہہ رہے ہیں نیکی دی اہمیت. یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون علیم. اللہ پاک فرما رہے ہیں میرے او پیغمبرو یا ایھا الرسل، اے میرے او رسولو نیک عمل کر لو. من الطیبات، حلال کھانا ہے تے نیک عمل کرنے نے. وعملوا صالحا، نیکیاں کر لو، نیکیاں کر لو. انی بما تعملون خبیر، تے جو کر دے ہو اللہ اے دے تو باخبر ہے، جو کر دے ہو میرا اللہ جاندا ہے. آنا نیکیاں دے فائدے اے نے. اتوں جناب انہاں دی اہمیت دا پتہ چلدا ہے جنوں اسی ٹس تو مس نہیں جاندے. اسی جناب ادھروں سن کے ادھروں کڈ دینے ہم. آئی اللہ دا قرآن کہہ رہا ہے اپنے نبیاں نو نیکیاں کر لو، نیک عمال کر لو. بلکہ اللہ پاک نے زندگی تے موت نو بنایا ہی اس واسطے وے. اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. خلق الموت والحیات، اللہ فرماندے نے میں موت نو اس واسطے بنایا، زندگی نو اس واسطے بنایا ہے. موت تے زندگی میں اس واسطے بنائی ہے. اللہ پاک تیئے پارے دے اندر اعلان کر کے فرما رہے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. کہ میں اے ویکھاں نیک عمل کیڑا کردا ہے. اللہ فرماندے نے زندگی تے موت نو اس واسطے بنایا میں ویکھاں کہ انہاں وچوں نیکیاں کون کردا ہے، نیک عمال کون کردا ہے. نیکیاں دی اہمیت کہ اللہ نے اپنے نبیاں نو حکم دیتا. پھر اللہ نے زندگی تے موت نو اس واسطے بنایا کہ میں ویکھاں انہاں وچوں نیک عمل کیڑے کردے نے. یہ نہیں کہ صرف رمضان دے مہینے دے اندر حاجی ثناء اللہ بن گیا جنہیں ساری زندگی ٹوپی نہیں رکھی، لال رومال رکھے رومال رمضان دے اندر تے اگے پیچھے پتہ ہی کوئی نہیں. ہائے اللہ سانو پکا تے سچا مومن بنا دے. اچھی کہہ دو اللہ ہمیشہ والی عبادت کرنے دی توفیق عطا فرمائے. اور یارو کدی چھوٹی جی صورت ہے قرآن دی چھوٹی جی صورت تیئے پارے دے اندر اللہ فرمان دینے والعشر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر
والعشر اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم ہے، حالانکہ میرے اللہ نو قسم اٹھان دی لوڑ کوئی نہیں، لیکن اللہ فرما رہے نے والعشر مینوں زمانے دی قسم ہے، والعشر مینوں زمانے دی قسم ہے، ان الانسان لفی خسر اے انسان جڑا گھاٹے دے اندر ہے، نقصان دے اندر ہے، گھاٹے دے اندر جا رہے ہیں، الا الذین آمنوا وعملوا الصالحات، لیکن جنہاں نے نیک عمل کر لے، جنہاں نے اپنے اللہ تے ایمان لے آمدے، جنہاں نے نیک عمل کر لینے او خسارے دے اندر نہیں، او گھاٹے دے اندر نہیں، وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، جنہاں نے حق دا اعلان کیتا تے ڈٹ گئے نے تے جڑے صبر کر دے رہنے، او بندے کامیاب نے جڑے نیکیاں تے تسلسل دے نال قائم رہنے، جڑے رمضان اندر بھی نمازاں پڑھ دے رہے، غیر رمضان اندر بھی نمازاں پڑھ دے رہے، رمضان اندر بھی قرآن دیاں تلاوتاں کر دے رہے، غیر رمضان دی قرآن دیاں تلاوتاں کر دے رہے، جنہاں نے رمضان اندر بھی موت نو یاد رکھے ہیں، غیر رمضان اندر بھی موت نو یاد رکھے ہیں، ایسے بندے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے آئے اے بندے کامیاب نے، ایسے مومنہ واسے اللہ نے جنت دا اعلان کر دیتا ہے، نیکی دا فائدہ آئے وے، تھوڑی جنہیں دی آواز ایکو کھولا ہے، نیکی دا فائدہ آئے وے کہ جویں اسی رمضان دے اندر کر دے رہے جے نیکی اونجی کریے، ہائے ہائے اللہ پاک اعلان کر کے فرما رہے نے، جڑا بندہ کہندا نا کہ میں اللہ تے ایمان رکھنا، تے ایمان نیکی تو بغیر مکمل ہو سکدا، اور بولو ایمان نیکی تو بغیر مکمل ہو سکدا، جڑا بندہ کہندا میرا اللہ تے ایمان ہے تے جے نماز نہ پڑھے تے ایمان کد ہویا، بات نو ذرا سمجھو، جڑا بندہ کہندا میرا اللہ تے ایمان ہے جے قرآن ہی نہیں پڑھدا تے او دا ایمان کد ہے، جڑا بندہ کہندا میرا اللہ تے ایمان ہے تے صدقہ خیرات نہیں کردا، برائی تو نہیں رکدا، او دا ایمان مکمل ہو سکدا نہیں۔ ایمان مکمل کرنے واسطے صالح عمل کرنے پہن گے، نیکی دا کم کرنا پہے گا، کیونکہ اللہ دا قرآن اعلان کر رہا سورہ توبہ دے اندر، اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم۔ مرتے مومنہ عورتاں جیڑیاں نے آئی اللہ نے اس مقام تے ان باتاں دا ذکر فرمایا جنہاں نو سانو اپنانا چاہیے دائے، والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرتے مومنہ عورتاں آپس دے اندر محبت دے نال رہندے نے، یا امرون بالمعروف نیکی دا حکم کر دینے، وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ برائی تو منع کر دینے، وَيُقِيمُونَ الصَّلَاةَ اور نمازاں قائم کر دینے، وَيُؤْتُونَ الزَّكَاةَ زکاة ادا کر دینے، وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تو دے رسول دیاں فرما برداریاں کر دینے۔ اللہ جیڑا بندہ نمازاں بھی پڑھ دائے، زکاة بھی ادا
پیدا کردا ہے، نیکی دا حکم بھی کردا ہے، برے کماں تو منع بھی کردا ہے، اللہ تے او دے رسول دی گل بھی مندا ہے۔ اللہ جی تو کل قیامت دا دن ہوئے گا، اللہ جتھے ترازو لگے ہوں گے، اللہ جی تو کل قیامت دا ہول نہ کیاں ہون گیاں، اللہ تو انہاں بندیاں نو انعام کی دیویں گا، انہاں نو انہاں نیکیاں دا فائدہ کی ہوئے گا۔ اللہ فرماندے نے اولئک سیرحمہم اللہ، اے میرے نبی اعلان کر دیو میں قیامت دے دن رحمان انہاں نو رحمت دے پیار دے دیاں گا۔ جیڑا بندہ چاہندا کل قیامت دے دن مینوں اللہ دی رحمت دا پیار مل جائے، انہوں پھر چاہیے نیکیاں دے اندر تسلسل پیدا کر لے، وہ ایسیاں نیکیاں دے اندر ہمیشہ کی کرے جیڑیاں میرے اللہ نو پسند نے۔ ہن ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے کہ چلو آخرت دے اندر تے اللہ نے نیکیاں، قیامت دے دن بڑا فائدہ ہونا ہے، اور قاری صاحب دنیا دے تے اور بھی بڑے معاملات نے، نیکیاں کریں گے دنیا دے اندر کی ملے گا؟ آئیے دنیا دے اندر سب تو پہلی نیکی دی اہمیت، جیڑا بندہ نیکیاں کرتا ہے، نمازاں پڑھتا ہے، روزے رکھتا ہے، قرآن دیاں تلاوتاں کرتا ہے، صرف رمضان اندر نہیں، فصلی بٹیرا نہیں، ہمیشہ نیکیاں کرنے والا، اللہ فرماندے نے جڑا ہمیشہ نیکیاں کردا میں اللہ او دے نال محبت کرن لگ پینا۔ کون محبت کردا ہے؟ اللہ۔ چاہندے ہو اللہ ساڈے نال پیار کرے؟ او چاہندے ہو تے جیدے نال رب پیار کرن لا پوے تے کائنات تے کسے دی ضرورت ہی کوئی نہیں۔ جیدے نال میرا اللہ محبت کرے، نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ فرماندے نے جنہیں میرے ولی نو تکلیف دیتی انہیں میرے نال دشمنی کی تھی۔ ولی کیڑا ہے؟ جڑا اللہ دا دوست ہے۔ اسی سارے ہی اللہ دے دوست ہاں، کوئی نہیں کہے گا میں اللہ دا دشمن ہاں، لیکن دوستی دے اندر فرق ہوندا ہے، دوستی دا معیار ہوندا ہے، کسے دی دوستی زیادہ ہوندی، کسے دی دوستی تھوڑی ہوندی ہے۔ جڑے اللہ دے دوست نے، آمنہ دے لال فرماندے نے، اللہ پاک فرماندے نے جیڑا بندہ میرے ولی دے نال دشمنی کردا میرے نال اعلان جنگ کردا ہے، تے جیڑا میرے بندے عبادتاں کردے نے، نمازاں پڑھدے نے، زکاتاں ادا کردے نے، فرضی کم تے کرنے ہی کرنے نے، آمنہ دلال فرماندے نے اللہ دا اے حکم آ جاندا ہے جیڑا بندہ نمازاں پڑھن دے نال نال نفلی عبادتاں وی کردا ہے، اے میرے محبوبہ اونا دے اندر اعلان کر کے دس دیو میں اس بندے دے اتنا قریب ہو جانا ہے، او میرے اتنا قریب ہوں میں اپنے بندے نال پیار کرن لگ پینا وا، او دے نال جیڑا تسلسل دے نال نیکیاں کردا ہے، تے جنہیں کدی پڑھ لی کدی نہ پڑھی، کدی روزے رکھ لے کدی نہ رکھے۔ اور دوسری حدیث سے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ پاک جدو کسے بندے نہ محبت کر دے نے نا تے اللہ فرماندے نے جبریل اے دے نال میں پیار کرنا تو بھی اے دے نال پیار کر، تے جدو جبریل پیار کردے نے جبریل آسمان دی مخلوقات نو فرشتیاں نو فرماندے نے اس بندے نال میں پیار کرنا، فرشتے تسی بھی اے نال پیار کرو، تے جدو سارے فرشتے پیار کرن لگ پے آمنہ دے لال فرماندے نے پھر دنیا والے بھی او دے نال محبت کرن لگ پیندے، پھر دنیا دے لوگ بھی او دے نال پیار کردے نے۔ میں کیا میری کیا اوقات ہے، تسی میرے نال پیار کر دیو کی دی وجہ تو؟ او بولو دین دی وجہ تو، اللہ دی رضا واسطے، اللہ نو راضی کرن واسطے،
جڑا بندہ نیکیاں کردا ہے اور اللہ لوگاں دے دلاں دے اندر او دی پیار تے محبت نو پیدا کر دیندا ہے. سارے لوگ او دے نال پیار کردے نے. جڑا بندہ نیکیاں کردا ہے محبت کردا ہے اللہ او دے نال پیار کردے نے. اللہ او دے نال محبتاں کردے نے. تے جیڑا بندہ نیکیاں کردا ہے جیڑا بندہ جویں رمضان دے اندر نیکیاں کردا رہیا ہے بعد دے اندر بھی اوویں جمعے پڑھے اوویں نمازاں پڑھیاں اوویں نیک عمل کردے رہ. اللہ دا قرآن کہہ رہا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. جیڑا بندہ پیار کردا ہے جیدے نال اللہ محبتاں کردا ہے اللہ فرماندے نے جیڑا نیک عمل کرن والا میں دنیا دے اندر او دی زندگی نو پر سکون بنا دینا. ہر بندہ اج کہندا ہے قاری صاحب ماہانہ کروڑ روپیہ آمدن ہے لیکن رات نو میں گولیاں کھا کے سونا مینوں نیند نہیں اوندی سارا کام کرنے سارا دن میں بھجا پھرنا زندگی دے اندر سکون کوئی نہیں. اگر سکون چاہنا ہے پھر تسلسل دے نال نیکیاں کریا کر. اللہ فرماندے نے میں انہوں سکون دے دیاں گا میں انہوں ایسا اجر عطا کراں گا. کمائی تھوڑی بھی کوئے گی تھوڑا بھی کمائے گا رزق حلال کمائے گا میں او دی زندگی دے اندر سکون پیدا کر دیاں گا. آج میں رمضان دے اندر نیکیاں کردہ رہے آئے رمضان دے اندر نمازاں پڑھدا رہے آئے رمضان دے اندر صدقہ خیرات کردہ رہے ہیں رمضان دے اندر روزے رکھدا رہے ہیں رمضان تو بعد نفلی روزے رکھ لیں پیر دے جمعرات دا روزہ رکھیا کر شوال دے 6 روزے رکھ اللہ تینوں 1 سال دے روزیاں دا ثواب دے چھڑے گا. آنا آمنہ دلال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ چاہندہ ہے میری زندگی دے اندر سکون آ جائے جیڑا بندہ چاہندہ ہے میری زندگی دے اندر آمنہ دلال فرما رہے ہیں جیڑا بندہ چاہندہ میں زندگی دے اندر کامیاب ہو جاواں او بندہ تسلسل دے نال نیکیاں کرے. یا ایھا الذین آمنوا اللہ ایمان والوں مخاطب ہو کے فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا آمنوا ارکعوا واسجدوا واعبدوا. اے ایمان والو رکوع کرو سجدے کرو میری عبادت کرو تے میں تانوں ہر محاذ تے کامیابیاں عطا کر دیاں گا. کوئی بندہ مینوں مشورہ دے نا قاری صاحب اے کام کرو تے تسی باقی سارے کام ہی بھول جاؤ گے. مینوں اس سجن دی دوست دی بات تے بڑا یقین ہونا ہے تے یار جڑا 14 طبقاں دا بادشاہ کہہ رہا بھی تو نیکیاں توں کر تے میں تینوں کامیابیاں دے دیاں گا. سانو او دی بات تے یقین کیوں نہیں ہوندا؟ ہائے ہائے پجے پھرنے مارو مار کر رہے ہیں لیکن پوری پیندی او گونگیو بول پاو یار پوری پیندی نہیں. جڑا بندہ چاہتا نا مینوں رزق مل جائے عزت نال رزق. اکثر لوگ کہندے نے جی چلو عزت دی ہونی چاہیے پاویں تھوڑی ہوئے عزت نہ ملے کھانا عزت نہ روٹی ملے رزق ملے. آئیے ایسا فارمولہ رب دا قرآن دے رہے ہیں کہ اگر کائنات دے اندر چاہنا کہ میں نو عزت مل جائے اگر کائنات دے اندر چاہنا میں نو مقام مل جائے فالذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرۃ ورزق کریم.
جیڑا بندہ چاہندا اللہ فالذین آمنوا وعملوا الصالحات لہم مغفرۃ ورزق کریم. جیڑا بندہ چاہندا ہے کہ مینوں عزت دے نال رزق مل جائے، عزت نہ مینوں روزی ملے، عزت دے نال میں روزیاں کماواں، اللہ فرماندے نے نیکیاں کرنا تو شروع کر دے، تسلسل دے نال نیکیاں کر، میں رحمان تیرے نال وعدہ کر رہا میں دنیا دے اندر تینوں عزت والا روٹی تے کھانا عطا کر دیاں گا. جیڑا بندہ ہمیشہ نماز پڑھنے والا، جیڑا بندہ ہمیشہ صدقہ خیرات کرنے والا، جیڑا بندہ ہمیشہ اخلاق دے نال پیش آن والا، جیڑا بندہ ہمیشہ اپنے اللہ نو یاد کرنے والا. یارو کنے افسوس دی بات ہے، اسی کی مقابلہ کرنا ہے غیر فلسطین دے اندر جا کے ویکھو اوتے کی حال ہوندا ہے پیا. خدا دی قسم چھوٹے چھوٹے بچے نے منہ دے اندر فیڈر پائے نے تو انہاں بھی پتھر پھڑے نے انہاں نو یہودیاں بے ایماناں نو مارن واسطے، تے بیت المقدس دیاں بچے سیڑھیاں چڑھ رہے نے، نماز پڑھدے نے، گولیاں تے مسائلاں دی بارش ہو رہی ہے. اسی کی مقابلہ کر سکنے ہیں؟ اسی تے گھر رہ کے نماز نہیں پڑھتے، اسی تے گھر بہ کے صدقہ خیرات نہیں کر سکتے. اسی دشمن دا مقابلہ کی کرنا ہے؟ اگر دشمن دا مقابلہ کرنا پہلو اپنے اعمال دے اندر ہمیشگی پیدا کر لو، اعمال دے اندر پختگی پیدا کر لو. کنیاں رونقاں سر رمضان دے اندر، وہ کدھر نو گیا سارے؟ وہ کی بنیا سارا کدھر نو گیا؟ کیا عید والے دن جیڑا اسی نعرہ مارے سی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اللہ تو بڑا وڈا ہے، ہن میرا اللہ وڈا نہیں ہے؟ کیا اج میرا اللہ بڑا نہیں؟ کیا اج میرے اللہ دیاں تعریفاں نہیں؟ کیا صرف رمضان دے اندر سی؟ افسوس ہوندا ہے ویکھ کے، دل خون دے آنسو روندا ہے کہ بڑیاں کی ہے ساڈے نال. یہ کوئی اج نہیں ہو رہا، شروع تو ہی. لیکن میں انہاں لوگاں دی عزت عظمت تے شان دے قربان جاواں جیڑے رمضان اندر بھی نمازاں پڑھدے نے تے غیر رمضان چ بھی نماز پڑھ کے اپنے رب نو راضی کردے نے. اللہ سانو پکا نمازی بنا دے، اللہ سانو پکا سچا مومن مواحد مسلمان بنا دے. نیکیاں دے فائدے دنیا دے اندر انسان جنیاں مرضی مصیبتاں دے اندر ہوئے، مصیبتاں جو کڈن والا کون ہے؟ مشکلات دور کرنے والا کون ہے؟ اللہ. اسی نیک عمل کرنے نا، کدی کلیاں بہ کے کوئی مشکل آئے نا، او نیکی نو یاد کریں جیڑی صرف تو رحمان نو راضی کرنے واسطے کیتی ہے. اللہ دی قسم اس نیکی دا وسیلہ پائی میرے رب دے اگے. یا اللہ جے تینوں میری او نیکی پسند ہے نا تے مینوں اس مشکل چو کٹ دے. اللہ دی قسم ہے اللہ تیری مشکل نو آسان کر چھڑے گا. جویں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ 3 بندے انج کر کے نکلے نے سفر دے اندر تے رستے دے اندر بارش ہون لگ پئی ہے تے ایک غار دے اندر وڑ گئے. کتے داخل ہو گئے؟ غار دے اندر. غار دے اندر جدوں داخل ہوئے نا تے آندھی تے طوفان آیا، انج بہت بڑا ایک پتھر. اے صحیح بخاری دی حدیث ہے، صحیح مسلم دے اندر بھی ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اور صحیح مسلم دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہ 3 بندے انج کر کے نکلے نے تے سفر دے اندر جا کے چل نہیں رہا، جدو غار دے اندر داخل ہوئے نے تے غار دے اندر جا کے آرام کردے نے. ادھروں بہت بڑا جڑا پتھر ہے وہ آ کے غار دے چہرے اگے، غار دے منہ اگے لگ جاندہ ہے. یہ ہن 3 بندے پریشان نے کہ مر جاواں گے، بھکھیاں مر جاواں گے، تسیاں مر جاواں گے، کوئی بھی سانو بچان والا کوئی نہیں. انہاں 3 دے وچوں ایک بولدا ہے
تے کہندا او یارو مر تے جانا ہی ہے، موت دا پیغام تے آنا ہی آنا ہے، موت دیاں کڑیاں تے آنیاں ہی آنیاں نے۔ اج انج کرو انظروا اعمالا عملتموها صالحة للہ فادعوا اللہ بها لعل اللہ یفرجها عنکم۔ اج انج کرو اپنے تناں دے وچوں جننے جننے اللہ نو راضی کرن واسطے صرف نیکی کیتی ہے، اج اپنی اپنی ایک نیکی انج اللہ دے سامنے پیش کرو۔ ہو سکتا ہے اللہ اس نیکی نو قبول کر کے غار دے منہ کو پتھر پیچھا کر دے وے۔ اے تین انج کر کے موت سامنے نظر آ رہی ہے، کوئی ایتھے اور بندہ کوئی نہیں، صرف میرا اللہ ہی ہے، صرف آسمان والا کلا تاتا تے مشکل کشا ہے۔ نیکیاں دے فائدے نیکیاں دے فائدے جویں تینے مشورہ کر دے نے۔ ایک بندہ انہاں دے وچوں جناب کہندا اللہم انہو کان لی والدانی شیخان کبیرانی، کہندا اللہ تینوں پتہ ہے میرے بڈھے والدین نے بڈھے ماپے نے، تے کہندا میں بکریاں سا چارن چاندا جنگل وچ قدیم، اپنی نیکی دا اظہار کرتا ہے، کہندا میں بکریاں سا چارن جاندا جنگل وچ قدیم، ماں پیو نو دودھ پلاواں کر کے ادب تعظیم، کہندا ایک دن میں بکریاں چار دا دور جنگل وچ دایا، واپس آمدیاں گھر وچ اس دن بڑا اندھیرا چھایا، کرن اڈیکاں ماپے میرے نیند آئی سو جاول، بال ایانے پکتی آول رور شور مچاول، کہندا اللہ تینوں پتہ ہے میرے بھڈے ماپے نے، میں بکریاں چارن واسطے باہر جانا وا، ایک دن میں بکریاں چاردا دور نکل جانا وا، جدوں میں گھر آیا تے میرے امی تے میرے ابو جان انتظار کردے سو جاندے نے۔ اللہ میں اونی دیر تک اپنے بچیاں نو بیوی نو دودھ نہیں سی پلاندا جنی دیر تک میں بڈھے ماں باپ نو دودھ نہیں سا پلا لیندا۔ اللہ نے اس دن آیا وا، میری امی بھی انتظار کردی سو گئی سی، میرا ابو بھی سو گیا سی، کہندا اللہ میں پکڑ پیالہ بکریاں ہیٹھوں جلدی دودھ میں چویا، نال عذاب ماپیاں کارن حضرت خدمت ہویا، اے اللہ نے کر کے پیالے دے اندر دودھ چویا ہے، نہ ماں پیو دے سرانے کھڑا ہو گیا، میرے چھوٹے چھوٹے بچے آ کے میرے پیراں دے اندر بہ جاندے نے، ابا سانو بھوک بڑی لگی ہے، ابا دودھ دا گھٹ دے دے۔ اللہ نے اونی دیر تک اپنے بچیاں نو دودھ نہیں پلایا جنی دیر تک میں بڈھے ماں باپ نو نہیں پلا لیا۔ اللہ نے سرانے کھڑا رہا، میں اپنے ابو نو نہیں جگایا کہ میرے ابو دی نیند نہ خراب ہو جائے، میں امی نو نہیں جگایا کہ میری امی دی نیند خراب نہ ہو جائے، بھوکوں ڈگ پہ میرے بچیاں دودھ سوال سنایا، نال عذابوں ماں پیو کارن حاضر خدمت ہویا، وقت فجر دے نیندوں اٹھے، نہ ساری رات انج پیالہ لے کے تے ماں دے سرانے کھڑا رہا وا۔ اوے ماں والے اپنی ماں دی قدر کر لو، اوے باپ والے اپنے باپ دی قدر کر لو، کہندا اللہ نے ساری رات کھڑا رہا وا، وقت فجر دے نیند
नींदों उठे पेश प्याला कीता मां प्यो दी ताज़ीम दे पारों मां प्यो दी ताज़ीम दे पारों किसे न कुट पिलाया पढ़ बिस्मिल्लाह मां प्यो मेरे दुध प्याला पीता ऐसे वेले मौला मेरे पत्थर पीछा हटा दे काट मुसीबत विचों मौला खैरी कार पहुंचा दे अल्लाह जे तेनू मेरा ये अमल पसंद है जेड़ा सिर्फ मैं तेनू राजी करने वास्ते कीता सी आसमान वाले जे मापिया दी खिदमत तेनू पसंद आई है मेरी ये नेकी दा फायदा दे के अल्लाह सखार दे मुंह अगो पत्थर पिछा कर दे ए बंदा नाले रोंदा ते नाले अपनी नेकी पेश करदा है इन्नी गल करदा ते पत्थर थोड़ा जिहा हिलदा इंज करके गार दे मुंह अगो पत्थर परा हो जांदा थोड़ी जी रोशनी सूरज दी आन लग पैंदी है सारे कहंदे ने गल बनन लग पई जे गल बनन लगी जे गल बनन लगी जे एक कहंदा यार हुण तू कोई अपनी नेकी दस दे कहंदा अल्लाहुम्मा इन्नहु कानत ली अबनहु खम्मा अल्लाह तेनू पता है मैं अपने चचा ज़ाद भैन दे नाल मैनू प्यार हो जांदा है मैनू मुहब्बत हो जांदी है ए मैं कोई तानू नावल नहीं सुना रहा बुखारी दी हदीस है कहंदा अल्लाह तेनू पता है मैं अपनी चचा ज़ाद भैन दे नाल मैनू मेरे गलत तलकात बनाने दी मैं कोशिश करना मैं ओदे नाल गलत तलकात बनाना वा चचा ज़ादी ते आशिक होया शैतान ने गलबा पाया ओ दिलों बजानो इश्क कमाया प्यार ओदे संग लाया कहंदा अल्लाह जो मैं ओदे नाल अपनी गल दा इजहार करना उन्हें एक शरत ला दी है वो कहंदी है भारी शरत लगाई उसने ता इजाजत देवा ओ 100 दिनार लिया कर देवी ता कार करे साम अल्लाह उन्हें क्या मैं तेरे नाल बुराई उदों करांगी जो 100 दिनार लैके आएगा 100 रुपया 100 दिनार सोने का सिक्का लैके आएगा कहंदा कई दिहाड़े मेहनत करके मैं 100 दिनार कमाया बुराई खातर दे कर उसनू मैं खलवत विच बुलाया अल्लाह मैं 100 दिनार दे देना मैं इंज तन्हाई दे अंदर लै जाना जो मैं ओदे करीब होना ओ खलवत अंदर आखन लगी हट जावी इस कारो कबर खुदा थी डर जा बंदिया ते बच जावी दोज़ख नारो कहंदी या अब्दुल्लाह इत्तकिल्लाह ओ मेरे चचा दे बेटे तू 100 दिनार ते ले आया इंज करके बीबी दा जिस्म कंबण लग पैंदा है कहंदा अल्लाह जी दोने मैनू क्या रब तो डर जा अल्लाह दा खौफ खा जा कबर तो डर जा ओ मौत दियां ओना जनाब ओना सख्तियां तो डर जा मौत दे ओना हालात तो डर जा जेड़ी मौत जेड़ी आ जानी है ओए जांदी वरी डराउना बनियो ओ बीबी ओनू आखिरत दा वक्त याद करा रही है ते कहंदी है ओए जांदी वरी ओए डराउना बनियो ते हाथ नहीं लांदे डर दे ओए जिन्ना लई तू पाप कमाए 100 दिनार दिंदा इकट्ठा करके जिन्ना लई तू पाप कमाए ते किथे गैनी ओ
گھر دے رشتے دار تے بہن براوی اج ہاتھ نہیں لاندے ڈر دے جمنا پراواں دی خاطر نیکیاں تو دور ہو گئے او جنہ پینا دی خاطر او جس اولاد دی خاطر اج رمضان تو بعد مسیتہ چھڑ دیتیاں نہیں جس جنہ پراواں دی خاطر اج اللہ دی یاد تو غافل ہو گئے او یاد کر او تے پیر پسار او پیو وچ ویڑے تے کڈو کڈو کر دے پر پر بک مٹی دے پر پر بک اوپر مٹی دے تے تیرے اوپر نہیں پوندے مٹی پوندے تے کر دین ٹیر اچھیرا کدی یاد کیتا ہی کدی یاد کیتا ہی اج رب دی یاد تو غافل او بی بی کہن دیئے اپنے چچا زاد نوں 100 روپیہ لے کے آگئے او وقت یاد کر جدو تیرے منہ دے اندر روئی دتی ہوئے گی جدو تیرے ناک دے اندر روئی دتی ہوئے گی انج کر کے تیری ٹھوڈی تے سر تے پٹی بنی ہوئے گی او تو کونی قوم تینوں جگائے گا او تو کون تیرے کم آئے گا تے منگ او تے سنگ دعاواں او تے منگ دعاواں او کرانو جام دے تے پرت نہیں پاندے پھیرا او تے سہ سہ او جوڑ سنگت ڈٹھے او سہ سہ جوڑ او سنگت دے ڈٹھے تے اڑ کے وطاں پہیاں تے جنہ دے باج ایک پل نشاں جیوندے او جنہ دے باج ایک پل نشاں جیوندے اے جنہ دے باج ایک پل نشاں جیوندے ہائے اے جنہ دے پل ایک پل نشاں جیوندے بندہ کہندا میں پترا تیرے تو بغیر نہیں رہ سکدا خاوند کہندا بیوی میں تیرے تو بغیر نہیں رہ سکدا بہن کہندی ہے وے ویرا میں تیرے تو بغیر نہیں رہ سکدا اوے جنہ دے باج ایک پل نشاں جیوندے او شکلاں یاد نہ رہیاں اوے اسلام نال جنے کی کریے او کدے بھی نہیں بھلاندے تے بے نسلے جڑے ہون محمد اوے کوٹی مول نیچے پاندے مگر شکاری مگر شکاری کرن تیاری تے یار چریندیاں ہرنیاں جو بڑیاں اس ٹین ہی آخر تے جو جمعیاں اس مرنا ماں مرے تے مک جن ماپے جے پیو مرے گھر ویلا تجے کر ویر پیارے مر جاول تے اجڑ جاندہ جے میلا چنگی مندی سجنا کولو 100 واری او جاندی پر یار یاران دا گلا نہیں کر دے او پر یار یاران دا گلا نہیں کر دے تے سچی پریت جنان دی او لے او یار حوالے رب دے کدی یاد کر جدو قبر دی لحد اندر پا دیندے نے تے پیو کہندا ہے لے او یار حوالے رب دے تے لمبی
پچھو نہ کہانی وہ ٹر گئے نبی محمد ورگے ٹر گئے نبی محمد ورگے تے بن سکتی نہیں عید ربانی ایویں دوویں چاچے دا بیٹا تے بیٹی آمنے سامنے کھڑے نے اے اللہ والی کہندی ہے اتق اللہ ڈر جا اللہ دے کولوں ڈر جا اللہ دے کولوں اے بندہ کہندا اللہ میرے دل دے اندر تیرا خوف آ گیا جے میری اے نیکی تینوں پسند ہے اللہ غار دے بوئے کو پتھر پراں کر دے جدوں اے نہیں گل کردا ہے نیکی دا واسطہ دیندا ہے نیکی دا وسیلہ دیندا ہے آ میں وسیلے دا قائل ہاں میں مننا وسیلے نوں آ نماز پڑھ کے وسیلہ بنا تے جنت لے لے زکات دا وسیلہ بنا کے جنت لے لے صدقہ خیرات دا وسیلہ بنا کے اپنے رب نوں راضی کر لے اپنی نیکیاں دا وسیلہ بنایا کر اے غار دے اندر بیٹھے نے نیکیاں دا وسیلہ بنایا جدوں اے نہیں گل کردا پتھر ہور تھوڑا جہا پیچھے ہوندا ہے اور تھوڑا جہا پتھر پیچھے ہویا اگے نکلن دی کوشش کردے نے ایک کہندا یار اجے گل نہیں بننی تیجیا تو رہنا تو بھی کوئی نیکی دس تو بھی کوئی نیکی دس ہائے ہائے خدا دی قسم انہیں نیکی دسی ہے جن نے میرے سینے نو چھنجھوڑ کے رکھ دیتا ہے کہندا اللہ تینوں پتہ ہے اللہم انی کنت استاجرت اجیرن بفرقی عروسا اللہ تینوں پتہ ہے میں ایک باری مزدور لے آندا سی مزدوری کر کام کران واسطے تے مزدوری میں طے کیتی سی 16 رتن وہ کنی بن دی ہے 7.5 کلو مونجی 7.5 کلو مونجی تے اللہ میں مزدور لے کے آیا اللہ انہیں مزدوری کی تھی تے میں انہوں مزدوری دے دیتی او مزدوری چھڑ کے چلا گیا ہے نہیں آیا میں او دے اونا دانیاں نو فصل وچ بی دیتا ہے میں اونا دی علیحدہ کمائی رکھ داریا اللہ ایک ویلہ ایسا ہے 7.5 کلو دانیاں دی وجہ تو اللہ میں او دیاں اٹھتے بکریاں خریدنیاں شروع کر دیتیاں نے سانو کوئی مزدور بھول جائے اسی کہنے چلو جان چھٹی چلو انہوں یاد ہی نہیں رہی کہ چلا گیا جان چھوٹ گئی یار تے جے آ بھی جائے بندہ کہندا ادو تینوں بھلیا سے تیریاں اکھاں کے پٹی بدی سی تیرے کنا جو روں دتی سی میں تے تینوں آوازاں ماردا رہا تو آپ نہیں آیا اوے مومن دی یہ شان نہیں مومن دی یہ پہچان نہیں ہائے ہائے کہندا اللہ سونیا سالہ بعد مزدور آیا سالہ بعد او مزدور آیا تے منہ سخن سنایا رب تھی ڈر کے دے مزدوری میرا حق جو آیا کہندہ اللہ سالہ بعد آیا کہندہ اللہ تو ڈر کے او 7.5 کلو میری مزدوری دے دے تے میں کیا لے جا پائی میں کیا اے مال تمامی تیرا او لے جا پائی میں آکھیا اے مال تمامی تیرا او چھتی لے جا مال تمامی نہیں حق اے میرا تیرے خوف دیتی میں مولا امانت انہوں ساری ایسے ویلے ہٹا دے مولا جو مصیبت پاری اللہ
تینوں پتہ ہے جدوں نے میرے کو مزدوری منگی میں کیا گاواں دا اجڑ بھی تیرا ہے، اے بکریاں بھی تیریاں نے، اے اٹھ بھی تیرا ہے، اے نگد پیسے بھی تیرے نے۔ او مزدور ہس پیندا حدیث دے الفاظ نے کہندا اتق اللہ ولا تستہزی بی، اللہ کو ڈر جا، میرے نال مذاق نہ کر، میرے تے 7.5 کلو دانے نے، اے اٹھاں دے اواڑے، اے بکریاں تے بھیڈاں کہندا نقدی بھی دے رہے ہیں، وہ میرے نہیں کہندا اللہ میں انہوں آکھیا میں تیرے نال مذاق نہیں ہو کردا، اے جڑے تیرے 7.5 کلو دانے سن اے انہاں دی ساری کمائی اے انہاں دی وجہ تو گاواں بڑیاں نے، میں ادوں دا علیحدہ رکھدا رہا، اللہ میں صرف تیرے کولوں ڈر کے، اللہ میں تیرے کولوں ڈر کے میں انہوں سارا کچھ دے دیتا سی۔ اللہ اگر تینوں میری نیکی پسند ہے، اللہ اس نیکی دا یا تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے، کوئی دنیا والیاں نوں نہیں ہو پتہ۔ آنا میرے ویر تو بھی نیکیاں کر اپنے رب نوں راضی کرنے واسطے، کہندا اللہ جے تینوں میری نیکی پسند ہے اللہ سے پتھر نوں پراں کر دے، اینی گل کر دے تے پتھر جڑا غار دے بوئے نوں چھڑ کے پراں ڈگ پیندا ہے۔ ہائے ہائے، تیناں بندیاں نے اپنیاں نیکیاں دے وسیلے دے نال جدوں رحمان دے اگے روئے نے تے اللہ نے پتھر پراں کر دیتا، انہیں کپڑے چاڑے نے تے غار چو باہر نکل آئے۔ ہائے یہ غار چو کڈن والا کون ہے؟ مصیبت آئی تے مصیبتاں نو دور کرنے والا کون؟ میرا اللہ۔ آ نیکیاں کر لے جی میں رمضان دے اندر کردا رہے ہیں، جی میں رمضان دے اندر ٹائم تے جا کے جمعہ پڑھدا رہے، آج ڈر جا اپنے اللہ دے کولو ڈر جا، آج تیرے کول موقع ہی تیرے کول۔ خدا دی قسم ہے عید تو ایک دن پہلا میں عید والے دن بھی دسیا کہ میرے استاد محترم ساڑھے گاؤں دے بڑے خطیب مولانا ادریس رحمت اللہ علیہ فوت ہوئے۔ 2 دن تو پہلوں بول نہیں سن رہے، بندے پتہ کرنے گیا نے، 2 پتر باواں پھڑ کے بیٹھے نے تے پرا لت پھڑ کے گود چ رکھ کے بیٹھا ہے تے پتر روندے نے کہندے نے ابا ایک واری تے بول نا، اے ابو ایک واری تے بول، لیکن جے میرا رب نہ بلائے تے کوئی بول سکدا، جے میرا رب بلان تے آئے تے بی بی مریم دی گود وچ بچہ بول پوے، جے میرا رب بلان تے آئے اور یوسف دیاں گواہیاں چھوٹا جا بچہ دے دے وے، جے نہ بلان تے آئے تے بڑیا دی زبان نو گنگا کر چھڑے، جے نکالن تے آئے تے 3 بندیاں دیاں نیکیاں پسند کر کے غار دے بوئے کھول چھڑے۔ والمؤمنون والمؤمنات، آئے اللہ میں تیرے قرآن دی مٹھاس تو قربان جاواں۔ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء و بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم۔ قرآن کی دیتے اترے آئے آمینہ دلال تے، قرآن کی دیتے اترے آئے اس پیغمبر تے اترے آئے جس پیغمبر دے بارے کوئی کہنے والا کہہ گیا آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، پھر کہہ دیو آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال جانو جی کردہ ہے جڑے ٹلے انشاءاللہ آندے تو نہیں جانا مکے مدینے، اللہ تانوں مدینے لے جائے، اللہ مینوں بھی تواڈے نال لے جائے۔ آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے، نی سنے آئے ہسداں تے دن چڑھ جاندا اے،
آنا اس نبی نے کیا نیکیاں کر لو نیکیاں کر لو جویں رمضان اندر جے ایویں بعد اندر بھی رہنا نہیں سنے ہسداں تے دن چڑھ جاندا ہے انگلی اٹھا کے تے چن نو ہلاندا ہے ایڈا با کمال ایڈا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے نی ہر ایک سونا او دے اگے جھک جاندا ہے جس ویلے رکدا زمانہ رک جاندا ہے نہیں ہر ایک سونا او دے اگے جھک جاندا ہے جس ویلے رکدا زمانہ رک جاندا ہے ایڈی سونی چال ایڈی سونی چال سادیاں دے گھر ویکھن تے چلیے نہیں سنیا ہن تے پیسہ بھی نکال دی پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی اگر چاہنا ہے اس نبی نہ جنت وچ ساتھ مل جائے اللہ تانوں سارا نبی دا گوان دے چھڑے اللہ تانوں سارا میرے نبی دا جنت وچ ہمسایا بنا دے اچھی آمین کہہ دیو کہ ہمسایا ادو ہی بننا ہے جی میں رمضان چ سانجے بعد بھی امید ہے تے جے رمضان چ نیکیاں کرتے رہے بعد چ نیڑے بھی نہ گئے تے آئندہ رمضان دا انتظار کرتے رہے تے کھرے موت کتھے آ جانی کھرے تیرے میرے ساہ کتھے مک جانے نے نہیں سنے آئے ہون تے پیسہ بھی نکال دی نہیں پتہ کرو ہون تے دیوا بھی نہیں بال دی سب نے جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ نہ جیڑا بندہ چاہتا ہے اس نبی دے اسی امتی بن جائیے امتی ہاں تے پکے بن جائیے جنت وچ نبی دا ساتھ مل جائے آ پھر نیکیاں کر نیکیاں دے فائدے نے جویں اللہ دا نبی یونس انج کر کے سمندر دیاں تہواں دے اندر مچھلی دے پیٹ دے اندر سمندر دیاں تہواں دا اندر آئے مچھلی دے پیٹ دا اندر آئے راہ دیاں طریقیاں دا اندر آئے لیکن وہ تے نیکیاں کم آ گئیاں تے پڑھ دے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آیت پڑھیے رب دا ذکر کیتا ہے ادھروں غار دا پتھر دور ہویا ادھروں 40 دن مچھلی دے پیڑ دے وچوں صحیح سلامت کٹ کے اللہ نے باہر کنارے تے باہر چھڈیا تے جے اسی بھی نیکیاں کریے یار کچھ ایسیاں نیکیاں اسی کریے میں تے تو دوویں کچھ ایسیاں نیکیاں کریے جیدہ صرف یا مینوں یا تانوں پتہ ہوئے تے یا صرف اللہ نوں پتہ ہوئے اللہ دی قسم چند اپنی زندگی دے اندر ایسے عمال کر لے یا تینوں پتہ ہوئے تے یا بولو یا کنوں پتہ ہوئے اللہ رو جے ایسی ایک نیکی بھی میرے رب نو پسند آ گئی اللہ نے قیامت دے دن نبی علیہ السلام فرماندے نے جدو قیامت دا دن ہونا ہے نا تے اللہ پاک نے نا ایک بندے نو سدنا ہے اللہ نے نا کہنا ہوئے کیڑے کیڑے گناہ کیتے نہیں انہیں کہنا نہیں یا اللہ میں تے گناہ دے نیڑے گیا ہی نہیں اللہ نے کہنا فرشتیوں ذرا دا رجسٹر تے کھولو اینج جدو ایک رجسٹر کھولنا نا ایک ہی پرچہ انج کھولنا ہے انہیں ویکھ کے کہنا اللہ یہ سارے میرے ہی نہیں آئے تے اللہ نے پتہ کی کہنا ہے اللہ نے کہنا فرشتیوں انج کرو اے جننے گناہ نے نا سارے نو نیکیاں بنا دے کہہ دے سبحان اللہ میرے نبی نالے حدیث سنا رہے ہیں تے نالے ہس رہے نے نالے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ ہے بھی پہلو من نہیں سی رہا جدو وہ ویکھا تو سارے گناہ نیکیاں بن گئے نے تے پھر پتہ کی کہندا یا اللہ میں وہ بھی گناہ کیتا سی میں وہ بھی کیتا سی بھی اے بھی نیکیاں بن جان اللہ کہن گے پہلو مندا نہیں سے ہن کہنا میں وہ بھی کیتا ہے اور جا میرے بندیا میں تینوں اپنی رحمت دے نال اپنی جنت دا مہمان بنا چھڈیا اوے ایک واری یاد تے صحیح یار
اور نیکی تے نیکی اللہ تیرے گناہاں نو نیکیاں بنا چھڑے گا. اللہ دے کے دعا ہے جویں اسی رمضان دے اندر نیک عمل کرتے رہے ہیں اللہ اسی طرح سانو آئندہ زندگی دے اندر بھی نیک عمل کرنے دی توفیق عطا فرما دے. انشاءاللہ وقت تے آ کے جمعہ پڑھا کرو گے نا انشاءاللہ, کہہ دیو انشاءاللہ, نمازاں پڑھو گے نا انشاءاللہ, قرآن دیاں تلاوتاں کرو گے نا انشاءاللہ. آئندہ جمعے تہاڈا پتہ لگ جانا بھی کنے پہلو بندے ہوندے نے تے کنے لیٹ ہوندے نے. اللہ پاک سانو استقامت عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.